نوجوانوں سے بچے نے اپنی بیڑیاں توڑیاں، بیڑیاں توڑ کے اس قافلے دے نال ملے آؤ، اپنی ماں نو چھڑیا، باپ چھڑیا، اپنا وطن تے دیس چھڑیا، چودراں چھڑ دیتیاں، رب نال ملن واسطے بچہ اپنے گھروں نہیں کر جائے، ٹریا ٹریا جڑے ویلے ملک ایران تو ملک شام آیا، ملک شام دے پادری نو آکے پچھلے پادری دا سلام دیتا ہوں تے کہن لگا ذرا مینوں رب نال ملا دے، اس پادری نے آکھیا میری خدمت کر، میں تینوں رب نال ملا دیواں گا، ہن ماں اس پادری دیاں خدمتاں کر جائے، او دے نال رل کے عبادت بھی کر جائے، جنہیں بھی خدمتاں کردا رات بھی خدمتاں کری جا رہا ہوں، آپ چودھریاں دا پتر سی، بڑے نازاں دا پلیا سی، رب نو ملن واسطے گھراں دیاں غلامیاں کری جا رہا ہوں، نالے خدمتاں کردا نالے عبادت پیا کر جائے، پر اللہ نہ